ناظرین، میں تہاڈا اپنا میزبان چوہدری اختر سمیر رجوکا تے میری اج ویڈیو جیہڑی بنیندا پیاں، او جناب، اوندا موضوع وی جیہڑا ہے، او ہے جناب کوہ قاف دیاں پریاں کتھے رہندیاں ہن، کتھے انہاں دا بسیرا ہے۔ تے جناب، ایہہ تسی میری ویڈیو نوں ویکھ کے اگر تہانوں میری ویڈیو پسند آوے تے لائک we کرنا ہے تے شیئر وی کرنا ہے تے اپنا جیہڑا جواب ہے کمنٹ کر کے مینوں دسنا ہے بھئی، تے جیہڑی بیل آئیکن دا بٹن ہے، سبسکرائب جیہنوں آہندے نیں، سبسکرائب لازمی کرنا ہے تاکہ تہاڈے کول میری جیہڑی اگلی ویڈیو او وی اپڑ سکے۔ تے امید کردا کہ میری تسی اس ویڈیو نوں پسند وی کرسو تے شیئر وی کرسو تے اپنا جواب جیہڑا کمنٹ کر کے دسو۔ اگر ویڈیو پسند آوے تے تساں بھراواں دی مہربانی۔ میں تہاڈا اپنا میزبان وی ہاں جناب لاڈلا تے انوکھا تے پیارا چوہدری اختر سمیر رجوکا۔ تے تسی ایہہ کوہ قاف دی سیر وی کرو جناب۔ تے جناب، اپنا جیہڑا جواب ہے، او وی اپنا تساں دسنا ہے بھئی، کمنٹ وی کرنے نو، کمنٹ وچ تساں اپنا جواب دینا ہے۔ تے جیہڑیاں کوہ قاف دیاں پریاں نو، انہاں نوں وی تسی ویکھنا ہے بھئی۔ اگر میری ویڈیو اچھی لگی ہووے تے لائک we کرنا ہے جناب، لازمی لائک کرنا ہے، کیونکہ میں ایہہ جیہڑی ویڈیو بنیندا، ایہہ بڑی مشکل نال بندی ہے، مینوں بڑی محنت کرنی پوندی ہے، ٹائم او بڑا زیادہ لگدا ہے تے ایہدے وچ بڑی محنت نال میں تیار کردا جناب، موبائل چلا چلا کے۔ تے تساں بھراواں دی مہربانی ہوندی ہے جیہڑا تسی میری ویڈیو نوں لائک we کردے ہو، شیئر we کردے ہو تے سبسکرائب وی کردے ہو۔ تے کوہ قاف جیہڑا ہے او جناب کتھے واقع ہے تے او کیویں کر کے اوتھے پریاں رہندیاں نو، ٹھیک ہے۔ تے باقی جیہڑی ایہہ سارے بھرا ہن، او ساریاں نوں میری طرفوں جی عید مبارک ہو، سدا خوش رہو، خوشیاں ونڈو۔ تے لازمی جناب جیہڑا ہے نا، ایس چینل نوں سبسکرائب وی کرو۔ ہن تسی آوازاں سندے ہو پئے او، ایہہ پرندیاں دیاں ہن۔ پرندے جناب بولدے ہن تے جدوں بولدے نو، او بڑی سریلی ہوندی ہے، بڑی پیاری ہوندی ہے۔ تے ایہہ جناب پرندے، ایہہ جیہڑے ہن، ایہہ وی رکھاں تے بہندے نو، اپنی سر بکھیردے نو جناب۔ تے انہاں دا وی تساں ضرور خیال رکھنا ہے، کیونکہ جدوں گرمیاں آندیاں نو، انہاں نوں پانی دی طلب ہوندی ہے، دانیاں دی ہوندی ہے، خوراک دی ہوندی ہے۔ پرندیاں دا وی تساں لازمی خیال رکھنا جناب۔ او تے کیونکہ جیہڑے پرندے نیں، انہاں دی نظم سنیندے آں، جیہڑی کہ جدوں اسی چھوٹے ہاسے، اودوں جناب پی ٹی وی تے او چلدی آہی۔ پورب کا دروازہ کھلا، ٹھنڈی ٹھنڈی چلی ہوا، جاگو جاگو صبح ہوئی، جاگو جاگو صبح ہوئی۔ پورب کا دروازہ کھلا، ٹھنڈی ٹھنڈی چلی ہوا، جاگو جاگو صبح ہوئی۔ بھائیو، دوستو تے سجنو تے مترو، امید کردا کہ تسی میری ویڈیو نوں پسند وی کرسو تے شیئر وی کرسو تے اپنا جیہڑا جواب ہے او کمنٹ کر کے دینا ہے تاکہ مینوں پتہ چلے تسی میری ویڈیو نوں لائک we کردے ہو تے شیئر وی کردے ہو۔ تے باقی جیہڑی صبح دی سیر ہے، او وی لازمی کیتی کرو، کیونکہ صبح دی سیر دے بڑے فائدے نو۔ صبح اٹھیسو تے تسی سیر کرسو، مربیاں نوں آسو تے جناب، واک دے وی بڑے فائدے نو، بڑیاں بیماریاں تے تسی بچ سکدے ہو۔ صبح دی سیر جیہڑی ہے، او بڑی مسٹ ہے، انسان دے جسم واسطے بڑی ضروری ہے۔ تے باقی جیہڑے شام نوں اگر کوئی روٹی تسی کھاندے ہو نا، تے او روٹی دے دوران تسی کھا کے تے فیر تساں او جناب واک کرنی ہوندی ہے، کیونکہ جیہڑی واک ہے نا، او بڑی ضروری ہے۔ تہاڈی جیہڑی صحت ہے، او بڑی فٹ رہندی ہے۔ اگر تسی واک کرسو تے ہر بیماری توں محفوظ رہسو۔ تے باقی جیہڑیاں گیماں نیں، او وی لازمی کیتیاں کرو، کیونکہ گیماں وی زندگی دا اک حصہ نو۔ گیماں کرسو تے ہسپتال جناب ویران رہسن۔ اختر سمیر رجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔